اچھا رتبہ علی دا ہے۔ ایک باری جواب دو آج چوکے، نعرہ حیداری۔ اچھا رتبہ علی دا ہے، اچھا رتبہ علی دا ہے، اچھا رتبہ علی دا ہے، اچھا رتبہ علی دا علی، اچھا رتبہ علی دا ہے، اچھا رتبہ علی دا ہے۔ کہنا کولو منگدا ہی نہیں، کہنا کولو منگدا ہی نہیں، کیڑا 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 جیڑا ہاتھ چوک کے کہندا ہے جیڑا منگتا علی دا ہے، جیڑا منگتا علی دا، علی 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 مولا جیڑا منگتا علی دا ہے، جیڑا منگتا علی دا، علی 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 جیڑا منگتا علی دا ہے، جیڑا منگتا علی دا ہے۔ حسن حسین دے پابدیاں تے اچیاں نے پروازاں، خیبر دے میدان دے وچوں آؤندیاں نے آوازاں، آؤندیاں نے آوازاں۔ حسن حسین دے پابدیاں تے اچیاں نے پروازاں، خیبر دے میدان دے وچوں آؤندیاں نے آوازاں، آؤندیاں نے آوازاں۔ کی آوازاں آؤندیاں نے؟ ہاتھ سجا اٹھانا ہے تے لہرا کے کہنا ہے علی مولا مولا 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 علی مولا۔ حسن حسین دے پابدیاں تے اچیاں نے پروازاں، خیبر دے میدان دے وچوں آؤندیاں نے آوازاں۔ حیدر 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 حیدر۔ ہاں حسن حسین دے پابدیاں تے اچیاں نے پروازاں، خیبر دے میدان دے وچوں آؤندیاں نے آوازاں، آؤندیاں نے آوازاں۔ آوازاں گجر صاحب آوازاں کی آندیاں نے؟ بیڑا جیڑا وسدا اے یاران مدینہ سب دی توجہ، بیڑا جیڑا وسدا اے، جیڑا جیڑا وسدا اے، جیڑا جیڑا وسدا اے، جیڑا جیڑا وسدا اے، جیڑا جیڑا وسدا اے، سمجھو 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 اتھے پہرا علی دا ہے، اتھے پہرا علی دا، علی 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 مولا اتھے پہرا علی دا ہے، اتھے پہرا علی دا ہے، اچھا رتبہ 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 علی دا ہے۔